السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے ٹھیک ہون گے۔ اج میں تہانوں دسدا کہ فیصل آباد دے وچ تن لائلپور گیلٹریے بن گئے نیں۔ اک جیہڑا تسیں میرے پچھے دیکھ رہے او بیک سائیڈ تے، ایہہ سمندری روڈ روشن والا بائی پاس توں 1 کلومیٹر پچھے شہر ول نوں، اوتھے بن رہیا وا۔ 3 سال ہو گئے آ، باقی تہاڈے سامنے آ جنا کو بن گیا وا۔ پہلا، ایہہ دوسرا وا لائلپور گیلریا۔ جیہڑا پہلا وا اوہ تہانوں پتہ، جیہڑے فیصل آباد دے بندے نیں، کشمیر پل دے کول جیہڑا پہلا لائلپور گیلریا مکمل بنیا ہویا جیہڑا چل رہیا، اوہ پہلا وا، آہ دوسرا وا۔ تے جیہڑا تیسرا لائلپور گیلریا وا، اوہ وی ایسے روڈ تے آ، کنال روڈ تے، لاہور موٹروے ول جاؤ نا، تے اس توں پچھے شہر آن نوں تقریباً تھوڑا جیہا اگے نوں سیاں والے روڈ دے اتے تیسری لائلپور گیلریا بن رہی آ۔ آہ تے 3 سال ہو گئے نیں، کچھ بن گئی آ، ایہدا مطلب ڈھانچہ تیار ہو گیا وا۔ جیہڑی تیسری آ، اوہدی ہلے مطلب کہ بیسمنٹ توں سٹارٹنگ کیتی آ۔ جیہڑی تیسری لائلپور گیلریا وا، تن ہو گئیاں نیں، اک کشمیر پل تے، دوجی روشن والے بائی پاس دے کول، تے تیسری سیاں والے روڈ تے لاہور موٹروے تھوڑا جیہا پچھے، تن لائلپور گیلریا۔ میں کہیا بہت ساری عوام جنہاں نوں نہیں پتہ، چلو اوہناں نوں پتہ لگ جا۔ اسیں تے ذرا ساڈا کم ای ایداں دا وا، اسیں وی اوہ شہر چ وی کم کری دا وا، شہروں باہر وی کم کرن جائی دا، سانوں تاں پتہ لگدا رہندا۔ دیکھ رہیا، اک لائلپور گیلری بنی آ، دو ہور بن رہیاں وا۔ چلو جنہاں نوں نہیں پتہ، ذرا اوہناں نوں دس دئیے کہ فیصل آباد چ تن لائلپور گیلریاں ہو گئیاں وا۔ ایہہ صرف جنہاں کول پیسے پوسے نیں اوہناں واسطے ای آ، تے ماڑے بندیاں واسطے فیر ہفتہ بازار، اتوار بازار ای چلدا وا۔ تے باقی اللہ سب نوں ہمت دیوے کہ اوہ جا کے ایداں دے پلازے وچ وی شاپنگ کر سکن، جنہاں دے گھراں دے کول ایہہ بن رہیا وا، روشن والے بائی پاس دے کول، تے جیہڑا اوہ سیاں والے روڈ تے آ۔ اوکے، اللہ حافظ۔